تکلیف اج میرے اتے کل تارے اتے اج دمان والے تے راجن پور والے تے حالات ہیں کل میرے تارے تے بھی آ سکتے ہیں اللہ پاک نے فرمائے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون اے زمین تے فساد اے زمین تے داری پریشانیاں اے زلزلہ دا آمڑا اے بارش بے موسمیاں بارشاں دا آمڑا اے سیلاب تے آندیاں دا آمڑا اے سارا دا سارا انسان دا اپنا کیا کرتا ہے انسان دے اپنے گناہوں دی شامت ہے اللہ سے نے فرمائے میں نے حالات اس واسطے بھیجے دا میں مصیبت اس واسطے بھیجے دا میں تکلیف اس واسطے بھیجے دا لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون تاکہ میرے بندے میں اللہ کو ڈر کے رب دے در تے جھک کے اپنے گناہوں دی توبہ کر کے میں اللہ دے نال تعلق بڑھا میں رب دے در تے میں اللہ میں واجب الاحترام دوستو آج تمام دے علاقے دے لوگ گھر تو بے گھر ہو گئے آج چھوٹے چھوٹے بچے تے چھتا ہے تے رات کو سنتے تے سویرے آئے نہیں کوئی نہ اے بستیاں دے بستیاں جڑ گئے اے گھر دے گھر برباد ہو گئے آج نوجوان ہٹے گٹے صحت رات کو جو سنتے سویرے کئی میل دور تو لاشاں بدیاں مل دیا ہیں اے اللہ دی طرفوں سارے گناہاں دی شامت دے اعمال دا اے سارے اعمال دا نتیجہ ہے کوئی اعلان کے انہاں لوگاں دے گناہاں دی وجہ کول اللہ دی طرفوں آفت دی مصیبت آئی ہے بلکہ ہر مومن مسلمان سوچے میں اللہ کا نافرمانا میں نماز نہیں پڑھی میں روزے نہیں رکھے میں دھی بھین دا حق کھا دے میں مسلمان دے نال ظلم تے زیادتی کیتی ہے ممکن ہے میں ایک بندے دے گناہاں دی وجہ کول سوہ نبی دی امت دی امتحان جو پہ گزرتی ہوئے اس واسطے واجب الاحترام دوستو ایسا سارے مسلمانوں کو سچے دل دے نال اللہ دے سامنے رو کے گر گرا کے اللہ کے سامنے توبہ کر کے اپنے گناہوں دی معافی مانگنی چاہیے ساری امت واسطے توبہ استغفار کرنا چاہیے اللہ بے موسم بادشاہ کو روک دے اللہ